سجن ویر بھرا راجد امیر جھوکٹا والیاں، بھرا دی نظر توڑا بھئی میرا سجن خدا دے خوف توں ڈرے، حسن دا رنگ نہیں رہنا۔ تے میری غربت تے اعتراض نہ کر، نت بخت دا سنگ نہیں رہنا۔ تے سونے دے کنگن تاں دور دی گل اے، ہتھ کچ دی ونگ نہیں رہنا۔ او میرا تخت ہزارہ اجڑ گیا، تیرا وسدا جھنگ نہیں رہنا۔ تے رتا رنگ وے رضائیاں دا۔ رتا رنگ وے رضائیاں دا۔ او ساڈے وانگ دل ہوویا، پتہ لگیا جدائیاں دا۔ بابا جعفر شاہ بھئی، چنگے سجن دوپہراں تک نہیں ہوندے، دیگر تائیں آسرا ہوندن۔ واہ۔ ہسے سجن تے ہسدن قسم خدا دی، جے رووے سجن تے روندن۔ واہ واہ۔ تے نہیں در عروج زوال نوں ویہدے، ہر حال اچ نال کھلوندن۔ تے مر گیاں وی ملک مثالاں دیندا، انج سنگت دا پہرا ہوندن۔ واہ واہ۔ تے اڈا چکوال دا اتوں جہلم دے کاں لگدے۔ واہ۔ بنن مصیبتاں پتے سجناں دے۔ بسم اللہ کراں با فرتی شاہ۔ با اساں سمجھ ثواب حیاتی ساری، تہاڈا کیتے ڈھول طواف اے۔ واہ واہ۔ تساں پیار دے بدلے نفرت ورتی۔ آہا۔ چنگا کیتا نے انصاف اے۔ ہاں۔ تے جے میں کوڑاں تے قسم خدا دی، میڈا قتل جناب نوں معاف اے۔ واہ۔ تے تساں ہک ڈینہہ سجن ضرور اکھیسو، ہا نیت دا قاسم صاف اے۔ واہ۔ ہتھ وچ جام آسے، ہاں۔ اساں تاں ڈھولے دے ہتھ بدھے غلام آسے۔